اللہ فرماندے نے کہ اسی ان پڑھ تے او جڈ لوگاں دے وچوں اپنے محبوب نو پیدا فرمایا ہے۔ اے نہیں کیا کہ بڑے پڑھے لکھے لوگاں دے معاشرے دے اندر نبی مکرم آئے، جہالت دا اندھیرا چھایا ہے، ظلم و ستم بہت زیادہ گردش کردہ پہ ہے، اور ان جہالات دے اندر اللہ پاک نے اپنے نبی نو مبعوث کر کے نا اپنی نشانیاں عطا فرمائیاں، اور او آیات اللہ دیاں نشانیاں نبی رحمت نے لوگاں دے اندر پھیلائیاں، اور بالخصوص آپ دی آمد دا مقصد ٹھہریا کہ لوگاں تک اللہ دی دعوت نو پہنچایا جائے۔ آپ نے اس دعوت نو پہنچایا، جو قرآن نازل ہوندا گیا تو اللہ دے نبی قرآن لوگاں نو سنان دے گئے، پڑھان دے گئے، سکھان دے گئے، اور جو قرآن دی تعلیم عام ہوئی، نبی رحمت نے اپنے فرامین لوگاں نو سکھائے، انہاں ہی جہالات دی اندر انہاں ہی بدوان تے ان پڑھاں دے وچوں اللہ نے مفسر قرآن بنا دیتے۔ اس قرآن دی تعلیم دی برکت دے نال اللہ نے حافظ القرآن پیدا فرما دیتے، اس ترتیب تے اللہ نے حافظ الحدیث پیدا فرما دیتے، اور قرآن دی تعلیم دی وجہ تو، حدیث دی تعلیم دی وجہ تو انہاں صحابہ دی اللہ دے نبی نے تربیت فرمائی، اور جویں قرآن دی تعلیم اور تربیت آپ نے عام فرمائی، اسی طرح انہاں دی اندر نکھار پیدا ہویا، انداز ہی بدل گئے، رہن سہن چینج ہو گیا، رویے چینج ہو گئے۔ نبی رحمت دا اپنا اخلاق اور قرآن دی آئی ہوئی ہدایت نو اللہ نے ایسا غالب فرما دیتا۔ قرآن نے ادا تذکرہ فرمایا ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ۔ فرمایا اللہ دی او ذات ہے جس اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر نو بھیج کے انہاں دے ذریعے ہدایت نو عام کر کے اللہ نے سارے دیناں دے اتے دین اسلام نو غالب فرما دیتا۔ اللہ نے قرآن نو اور نبی مکرم نو بھیج کے پہلے سارے دیناں دے اتے غالب فرما دیتا، اور نبی مکرم علیہ السلام دی آمد دا سب تو پہلا مقصد ہے کہ آپ نے او دعوت انبیاء دی دعوت جیڑی قولو لا الہ الا اللہ دے ذریعے آپ نے لوگاں تک پہنچائی، سب تو پہلی دعوت ہر نبی دی اے ہوئی ہویا کر دیئے کہ لوگو اعبد اللہ، ایک اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ نبی مکرم علیہ السلام نے اس دعوت دا پرچار کیتا ہے، آپ نے مجمع عام دی اندر، گلیاں تے محلیاں دی اندر، آمنہ دلال علیہ السلام نے اپنے شب و روز کھپا دیتے، اپنی زندگی لگا دیتی، بت پرستانو ایسی اللہ دے نبی نے دعوت دیتی جنہاں نے بت پرستیاں چھڑ کے ایک اللہ والے بن گئے۔ سود خورانو قرآن دی ایسی دعوت دیتی نبی مکرم علیہ السلام نے کہ اللہ فرماندے نے یمحق اللہ الربا
وَيُرْبِ الصَّدَقَاتِ، اللہ فرماتے ہیں لوگو سود نو اللہ کٹاندا جے تے صدقے نو اللہ بڑھا دیندا جے۔ اس دعوت نو جدو عام کیتا اور آپ نے فرمایا لوگو سب تو پہلا میں اپنے چچا عباس دا سود معاف کرنا پیا۔